اللہم صلی علی سیدنا و مولانا محمد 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 آقا دی سواری عرشاں تے بڑھیاں دھوماں سرکار دیاں آقا دی سواری عرشاں تے بڑھیاں دھوماں سرکار دیاں نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیاں نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیاں نہ کوئی گیا نہ جا سکتا نہیں ریسا نبی سرکار دیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد چادر دانگ سی پہلی طرح جد حجرا پاک تو چلے سن چادر دانگ سی پہلی طرح جد حجرا پاک تو چلے سن واپس بھی بستر سیوں میں واپس بھی بستر سیوں میں تھی گلہ کرا رفتار دیاں واپس بھی بستر سیوں میں کی گلہ کرا رفتار دیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد رستہ پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے رستہ پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے رستہ پاک محمد نو مرشد دے دل چوں جاندا اے مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیاں مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیاں مٹ جا تو شیخ تے ویکھ لویں چل کا مدنی سرکار دیاں اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا